آزم چشتی فرما دینے نا کہ محبوبہ اتے نکتہ چینی بھائیا جڑا کرن تو باز نہ آوے تے اصل منافق جانی انہوں ایویں جھوٹے پیار جتاوے تے اساں سنے ہیں کسے عشق دے مفتی کولوں جڑا مڑ مڑ اے فرماوے آزم جتھے دل لگ جاوے اتھے عیب نظر نہ آوے بھائیا دل لگن دی گالے سنے نال جنہاں نو پیار ہو گیا جنہ دامن مصطفیٰ نو مضبوطی نال پھڑ لیا جنہ سونے مصطفیٰ دی محبت دی شمع اپنے دل وچ وسا لئی جلا لئی تو بھائیو انہوں نے فتویاں دی لوڑ کوئی نہیں نالے عشق فتویاں نال تے نہیں نہ ہوندا مسئلے پوچھن نال تے نہیں نہ ہوندا گلاں پوچھ پوچھ کے پیار کیتا تے کی کیتا محبت ہوندی ہوئی جڑی بن پوچھیاں ہو جائے تو حضور نال پوچھ پوچھ کے پیار کرنا